اپنی اس گلا کی ضرور مننا چاہیے نہ بندیاں نے سامنے ہوئی جتنی دیر ہوئے گی میں تھا بیٹھا ہاں تو پٹواری دیا گلاں سننا سنا پیا یقین جانو کہ میری شرمشنی سی بھی کم از کم 46-47 سال ہوئے گئے شاعری کرنے ہوں تو بہت زیادہ لکھے ہو سن تو 5 شعر پٹواری چ لکھے میں اکثر اگر میری شرم آئی تو جڑے شعراء پٹوار نے اگر نہیں لکھنے تو انہوں کی ضرور لکھنے چاہیے شرمندہ نہیں ہونا چاہیے اجازہ کے فی السماوات و ما فی الارض دسے کھول کے بالکل مخصوص مصرع گویا سمجھوں باہر الظاہر دی گل گورکھ دتا جو مشکل محبود مصرع نحنو اقرب من حبل الورید والا آلہ و بالا تر من موجود مصرع لا ناصر لا الہ الا اللہ لا الہ لا محدود مصرع پیرو سیس تک سندر کمال سندر نرم و ریشم گداز جناب دے ہاتھ برکت سنگ لبریز نوخیز واہ واہ دل بر یار دلدار شکراب دے ہاتھ چمکن تمکن نت افلاک کتے کمبل پوش نردوش محتاب دے ہاتھ تے ادو اور نظارڑا جدو رب دا ہاتھ ناصرہ عزت ماب دے ہاتھ زلف والے تے مست متوالڑے تے پھبدی خوب تر صوبدی سجدی زلف الف لام میم تد رش کرتے جد اوریاں رخ سارا سنگ وجدی زلف جم جم مردم چم چم گویا مکھ مبارک نہ رجدی زلف اصل وچ محمد روپ اندر ہوئے پہلی روپ خدا دا کجدی زلف ہر جا کے پاک و طاہر مقدس تسلیم سر خم منیا کعبہ نو گویا منیا کعبہ نو گویا معبود کعبہ صفا مروہ مقام ابراہیم چشتہ ہوا مومن دی منزل مقصود کعبہ سجدہ اوے عدیم یا باب رحمت سجدے عارض مطلق سجود کعبہ ناصر علی ولی ابن ابی طالب جتو شاہ پا لیندے موجود کعبہ تے جیڑا باغ ہے سدا بہار دے وچ میری اپنی پسند نے 2 شعر کہ جیڑا باغ ہے سدا بہار دے وچ میری عقل سلیم اس باغ وچ گم جتھو روشن ضمیراں دی آنکھ کھل گئی اور رکھدا آنکھ میں اس سے چراغ وچ گم دنے سورج دیا کرنا سی سائے کشی راتی رہندا چاند بیتاب وچ گم تے ناصر جن نال ہو گیا ان سبو کا مار ویلائی رہندے دماغ وچ گم میری من نہ من ان من مورکھ میرا من مقدس تصویر وچ گم گویا گم سم سوچ ارمان چنتا ہو میرے قلم کرتاس تحریر وچ گم آزم دوست اردم خدا شاہد میں بے حیرت انگیز تاثیر وچ گم ناصر اصل وچ کیف و سرور مستی اسرت حب تمنا شبیر وچ گم تو علی جان
شعر عرض ہے کہ رنج و غم وبال ملال لے کے قابل غور جی سید ثاقب حسین صاحب تسلی نظر بالخصوص کے رنج و غم وبال ملال لے کے اول ذہن تصور سی چلنے اتھروں رنج و غم وبال ملال لے کے اول ذہن تصور سی چلنے اتھروں تک کرتے آ فریاد پھر یاد کرتے اکھاں وچوں رخساراں تے ٹلنے اتھروں تکتے اگ نالوں گویا وقت جیڑے بوٹی بوٹی وجود دی تلنے اتھروں تے عارف الفاظ وچ سخن دسنے ثاقب شاہ دی ناصرہ بلنے اتھروں. واہ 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 واہ. آخری شعر ہے. اصل جو میرے گران فوتگی ہوئی گی تے میں لازمی جانا 4 بجے جنازہ تقریباً 1.5 گھنٹہ اتھوں لگی جانا میرے گران دے. تو آخری شعر ہے کہ کانٹے دار اے بالخصوص کاشنی نظر ہے کہ کانٹے دار پیار تے کھاڑیاں وچ کترے پیڑ بلے کھیوں مت نہ دئی بدلے قرب فراق سی فرق والی پا نمی ہن ہونڑی وچ نہ دئی ساتھ چھڈ دل بر تے وڈ اسرت کڈ ارماناں دی پٹھ نہ دئی رکھنا ناصر نگاواں بلند اکثر پیریں دل فریفتہ چٹھ نہ دئی.